الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ معزز سامعین حضرات، صدر محفل بقیت السلف مناظر ابن مناظر حضرت علامہ حافظ عبدالباسط صاحب شیخو پوری حافظہ اللہ دامت برکاتہ العالیہ مدد اللہ العالی، عزت مآب الحاج میاں راشد صاحب، عزت مآب بابر سلفی صاحب، عزت مآب میرا چند زمان گجر صاحب، عزت مآب اور بہت پیاری شخصیت حاجی میرے دوست تنویر صاحب سدیس ہوٹل والے، جنہ دے ہوٹل تے ہر مسلک دا مولوی فری کھانا کھا سکتا، یہ صفت ہے۔ بلکہ میں نے کیا ہے کوئی غیر مسلم بھی گزرے ہوئے مولوی انہوں بھی کھوایا کرے، غیر مسلمان دے بھی مولوی ہوندے نے۔ تو یہ کیوں تعلیم انہوں دینے اسی کہ جڑا بھی یہ دے کول آئے گا دسترخوان تے بہ کے کوئی دی سنے گا نا گا، اور جدے گھر بندہ مہمان ہوئے نا پھر وہ دی گل بھی سندا ہے دھیان۔ اور میرے دوست علامہ عبدالستار انجم صاحب، حافظ عبدالباسط ظہیر صاحب، اور جتنے دوست احباب رفقا جماعت دے یوتھ فورس دے ساتھی اور اس مسجد دے آن والے خطیب میں گن لگا ہیں، علامہ ابو بکر عبدالباسط صاحب، اس تو بعد علامہ عمر عبدالباسط صاحب، اس تو بعد عثمان عبدالباسط صاحب، اس تو بعد علی عبدالباسط صاحب، اس تو بعد حضرت مولانا علامہ مناظر اسلام عبداللہ عبدالباسط صاحب، دیکھو نا۔ اور اگلے دن میرے نام یاد نہیں تے جنہ چکر چھواں انہیں جناب خطیب بننا ہے، پہلے دے بھی منڈے مولوی بن جانے۔ تے اے مسجد انشاءاللہ حضرت اللہ صاحب شیخوپوری رحمت اللہ علیہ دی انہوں باہروں مولوی نہیں لبنا پینا، جڑے دادے نے بوٹا لایا ہے نا وہ دیاں لڑیاں انشاءاللہ انہوں پانی دیں دیا رہے سارے اچھی کوئے انشاءاللہ۔ ہاں انشاءاللہ میں تے نوکر ہاں، آپ سب کہندے نے بھی تسی اپنا، میں ٹیلی ویژن تے سی اس تیسوی دا پروگرام، مگر میں انہوں نے کیا چوک دالگرہ آپ سب نے کیا اور فیصلہ آباد میرا سلانہ ہوندہ ہے، مگر آپ سب نے کیا جی بتی چوک آنا ہے، تو میں کہا جی انشاءاللہ میں ضرور آواں گا اور این جاواں گا جی میں نیب اپوزیشن والا ہوں۔ ہاں جی یہ میرے چند نے اور میں محبت کرنا ہے۔ آج خصوصی دعا یہ قرآن مجید اس مسجد دے اندر آپ سب نے کتنے سال تانوں قرآن سنایا، اگر انہوں نے اولاد سنا رہی تو خصوصی دعا میں کرنا ہے کہ جڑے فرینڈ تے کرونا وائرس دے خلاف لڑ رہے، آئی بی، ایف آئی اے، آئی بی، رینجر، سپیشل برانچ، 1122، ٹریفک وارڈن، عدلیہ، سینٹ، قومی اسمبلی، جتنے بھی ادارے پاکستان دی بقا دی جنگ، پیرامیڈیکل سٹاف، نرسز، ڈاکٹر، ہاں جی جتنے انج ویسے نا وزیر مشیر بڑی قسمت والے انہوں KN95 ماسک لگ جاندے نے، تے جنہ ڈاکٹراں نے کرونا دے مریض سامنے انہوں نے بیچاریاں نوں ترلے منٹاں نہ لگ دے۔ تو میں ڈاکٹراں واسطے اور اے ادارے جڑے فرنٹ تے کھلوتے نے، پولیس کنے پولیس افسران کرونا ہویا ہے، اے کنے ایجنسیاں والے بیچارے دن رات بھجے پھردے نے، انہاں دا دل نہیں کردا بیگماں کہندیاں نے بہ جا گھر کرونا نہ لواویں، ہاں انہاں دیاں بھی بیگماں بچے گئے، مگر میں دعا کرنا ہے کہ فرنٹ تے جنے ادارے لڑ رہے اللہ سب دی، ڈی پی او صاحب لنگے سی انجنوں آج سارا شہر کو مند ہے، اللہ سب دی حفاظت فرمایا، دلو آمین کہو، جڑے ٹیڑ چو بھی پولیس دے مخالف ہو بھی آمین کہو۔ کئی بندے بھی چونٹے ہیں نا، اے سارے جننے میرے چانے دعا سب لی کریا کرو، اگر یہ ادارے جاگ دے تے اسی بیٹھے ہیں تھے اور یہ ساڑھے مخالف نہیں، یہ تاڑے واسطے یاندے نے وقفہ رکھو، جے کرونا لگ گیا تے تبوت نو بھی کسے ہاتھ نہیں لاؤنا،
ਤੇ ਇਹ ਤੁਹਾਡੇ ਫਾਇਦੇ ਲਈ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵੀ ਵਕਫਾ ਰੱਖੋ ਤੇ ਜਨਾਬ ਸਮਾਜੀ ਫਾਸਲੇ ਰੱਖੋ, ਇਹ ਤੁਹਾਡੇ ਫਾਇਦੇ ਲਈ। ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਰੱਖੋਗੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਨੁਕਸਾਨ। ਇਸ ਵਾਸਤੇ ਤੁਹਾਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਅਦਾਰਿਆਂ ਦੀ ਗੱਲ ਦਾ ਗੁੱਸਾ ਨਾ ਕਰੋ, ਤੁਹਾਡੇ ਫੈਸਲੇ ਵਾਸਤੇ ਇੰਪਲੀਮੈਂਟ ਕਰਾਉਂਦੇ ਨੇ, ਅਮਲ ਦਰਾਮਦ ਕਰਾਉਂਦੇ। اور حافظ صاحب دی مسجد انشاءاللہ ساری زندگی تانوں پتہ ملک دی سلامتی واسطے کام ہویا ہے، اور انشاءاللہ اج وعدہ کرو کہ پاکستان نال انشاءاللہ اسی اپنی دعاواں چ محبت کران گے انشاءاللہ۔ دعا عبادت دا مغز تے تسی اپنے ملک واسطے دعا کرو، جنی مرضی اینو کوئی ڈسٹرب کرنا چاہے لکھ لو، اس 23ویں دی رات ہی بنیا سی تے اج اس 23ویں دی رات ہے تے انشاءاللہ ایتھے دعا ہونی ہے تے میں ضرور کرنا ہے کہ حافظ صاحب دعا جدو کران گے نا میں بھی دعا شامل رہنا ہے، بس دعا چ خصوصی دھیان رکھنا ہے، بالکل جویں حکومت غریباں دا خیال رکھ رہی ہے نا انج نہیں رکھنا۔ ہاں جی بھلا پریشان ہو گئے بھی وہ تو رکھن نہیں دے گی، اے تہاڈے ادارے جو تہاڈا خیال رکھتے دن رات بھجے پھردے نے، اللہ سب دی حفاظت فرمائے۔ ایک گل لکھ لو، حکومتاں ہوندیاں جاندیاں رہندیاں، ادارے نہیں بدلتے، ادارے تہاڈی حفاظت واسطے رہندے تے انہاں دے بارے نہیں گل کرنی۔ بیٹا بیٹھ جا چن کی اوتھے چمونے لڑنے ہیں، نہ تنگ کر کسے نے۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں جب امام انبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھنے والوں مسلمان بھائیو، جدو سرکار مدینہ سرور الوسینہ احمد مجتبہ محمد مصطفیٰ ماننے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، یوت پرس دے جوانہ نے کتنی محبت نال آپ صاحب دے حکم دیتے میلہ لگایا بھی، کتنیاں میریاں ماما بہنا عزت ماں بانیاں نے، میں سب دا احترام کرنا میں مسلمانوں عرض کرنا چاہ رہا میں احمد مجتبہ محمد مصطفیٰ سرکار مدینہ سرور الوسینہ ماننے والوں، آؤ مسلمانوں ایسی تو کوئی بات نہیں کرانگا جندرال طہار دی توہین ہوئے، اصحاب نبی دی توہین ہوئے، آل نبی دی توہین ہوئے، استغفر اللہ معاذ اللہ علیہ ذللہ لا حول ولا قوت الا باللہ۔ عزیزان من عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو سرکار مدینہ سرور الوسینہ ماننے والوں، جاؤ میں آج وعدہ کرنا ہے مسلمانوں سرکار مدینہ سرور الوسینہ ماننے والوں، میرے مدنی کریم آقا ماننے والوں، اے لیلۃ القدر دی رات جنہوں 27ویں دی رات تو اپنی زبان جو کہنا نہیں، میرے نبی نے 5 تاک راتاں دے اندر میں تمام نو کہاں گا جدو آخری اشراف میرے پتروں موبائل چھوڑ کے اے اٹھ کر ڈرامہ چھوڑ کے کیا لوگوں نے تماشا بنایا ہے، اگر جہاد کی بات مولوی کرے تے پرچے ہوندے نہیں، مگر مسلمانوں میں عرض کرنا چاہ رہا میں اے اٹھ کر ڈرامے دے اندر اے جی سلطنت عثمانی کیویں بنی، اتھے تلواراں جی چل دیاں بخار نہیں، اتھے کوئی معاملہ نہیں، کیوں؟ کیونکہ ڈرامیاں نو پروان دیتا جا رہا ہے، نواں لانچ ہو رہا پاکستان چ اسلام کہ ڈرامیاں دے ذریعے کتاباں چ جہاد دا لفظ کر دو، ڈرامیاں دے ذریعے قوم دے بچیاں نو جہاد دی ترغیب دو۔ عزیزان من خدا دے خیر تو ڈر، اسلام دے نام نو داغدار نہ کر، سارا رمضان تسا اٹھ کر کے گزار دیتا ہو، سارا رمضان جناب انہاں ڈرامیاں دی نظر کر دیتا ہے، مگر میں اپیل کرنا بھی وہ بھی ڈرامے دیاں قسطاں دا انتظار کر رہے ہیں، جنہاں کول فریجاں دیاں قسطاں دین لئی پیسے نہیں، جنہاں کول گڈیاں دیاں قسطاں دین لئی پیسے نہیں، جے ڈرامے دیاں ساریاں قسطاں ویندے رہے تے اللہ جاندا وے لوکو گھر دے مکان دا کرایہ بھی نہیں دتا جانا، اے ڈرامیاں چ کھوے رہو گے۔ اے اٹھ کر ڈرامے نے رمضان دا تقدس کمال کیتا ہے، مگر ساڈے مسلمان رمضان دیاں راتاں نہیں چلیا تیرے نبی دا ایک اعتکاف رہ گیا ہو، میرے نبی سفر دے اندر نہیں، آپ نے اگلے سال 20 دنوں دا اعتکاف کیتا ہو۔ کس نبی نے اعتکاف کیتا ہو؟ جنوں نہ پیالہ عبادت دی لوڑ نہیں گی، معصوم ان خطا نبی ہے، گناہاں تو پاک ہے، ساری کائنات دی سفارش کرنے والا نبی بن کے آیا ہے، کائنات دا سردار بن کے آیا ہے، حسین دا نانا بن کے آیا ہے، جنت سرداراں دا نانا بن کے آیا ہے، جنتی عورتاں دی سردار دا بابا بن کے آیا ہے، امام الانبیاء بن کے آیا ہے، تاجدار ختم نبوت بن کے آیا ہے، ختم نبوت دا تاجدار بن کے آیا ہے، امام الانبیاء بن کے آیا ہے، ساری کائنات دا سردار بن کے آیا ہے، توحید دا پہرےدار بن کے آیا ہے۔ اپنے دادا ابراہیم دے لائے ہوئے بوٹے
بچے نو پانی دین واسطے آیا وے اور جدو اللہ دا گھر بے آباد پیا سی اپنے اللہ دے گھر نو اپنی بیوی تے بچے نو بٹھا کے آباد کیتا ہے آئی سلوٹ یو عبد الباس صاحب مسجد دے اندر میں ویکھیا اداسیاں نے مگر تساں پتی چوک دی مسجد چ اداسی میان دتی آئی لائک یو آئی سلوٹ یو آئی مس یو عبد الباس صاحب میں کہا کرانگا اپنی تقریراں چ اسی 5 جمعے اپنے گھر پڑے کلیاں ظہر پڑھیے مگر ایک عبد الباس صاحب نے جنہاں اپنے بابا دے منبر پھران نہیں ہون دیتا اور اس مسجد دیاں رونقاں کمنی والے دے دین واسطے بہار رکھیا اور بالکل پابندی دے مطابق SOPs دے مطابق لوکاں نوں کیا وضو کر کے آؤ گھر سلطانہ کول پڑھو وائلیشن بھی نہیں کیتی تے اللہ دا گھر بھی آباد رہا ہے میں بڑا جناب جی انہاں نوں گل کر رہا سا تے بیٹھ کے تو اینے بیٹھے ذرا لفظ سنیا جے مسلمانوں تیرا نبی تے ہوئے اعتکاف 1 سال نہیں کیتا تے اگلے سال 2 نبی سن لو عشرے اعتکاف کیتا ہے آج میں پوچھنا چاہ رہا یہ رمضان کی آخری تک راتوں کی راتیں گھروں میں گزارنے والوں دفتروں میں گزارنے والوں بازاروں میں گزارنے والوں اپنے موبائلوں سے جناب مستقل ڈرامہ دیکھنے والوں میں پوچھنا چاہ رہا ہوں تیرے نبی کریم اتنی دیر راتاں نوں نہ جس دنیا دے اندر کمر کس لیندے میرے نبی کریم کمر کس لیندے رمضان دیاں راتاں تے سوندے نہیں سن تے ساری رات اللہ نوں یاد کردے رہنا بلکہ جدو جماعت نہ قرآن سنایا صحابہ دے سن ڈر لگدا کہ سحری بھی ویچنا لگ جائے اج کنے مسلماناں دا رمضان میں کہاں گا جو لیلۃ الجائزہ ہے اج جائزے دی رات میں بیان کر جاواں اج موضوع نبی تیرے دساؤ کہ تو سارے رمضان چ کی کیتا اپنا جائزہ لے ساریاں گلیاں بازاراں دیاں اپنیاں رونقاں دے عزیزاں نے من جیڑی قوم کل تک بھوکی مرن دئی سی کہ راشن مک گیا انہاں دے گھراں چ راشن پکاؤ اج بازار بھرے پے شاپنگ سینٹر واسطے اج پلازے بھرے پے دکاناں بھریاں پئیاں شاپنگ واسطے بتلاؤ ہن پیسہ کتوں نکل آیا ہے خدا واسطے رونا نہ رویا کر تیرے نبی دے گھر چ 40 دن پھاکا ہے نال دی دیوار نو خبر نہیں گی اور اسی جناب اپنا ہر بلے رونا رونے کہ مر کے لٹے گئے گلی بازار چینج ہو گئے بیٹا بیٹھ جائے بچے نو بٹھاؤ خدا واسطے دیکھو نا بازار پڑے پے نہیں کوئی جناب حالات نہ جی کوئی نہ بھی حالات تسی خود ویکھدے پے جے میں کہاں گا رمضان دیاں راتاں تے عبادت والیاں اور ایک گلا میرا حکومت نال وی ہے بھی نکاح جڑے SOPs دے اندر اساں مولویاں نے سائن کیتے او دے وچ اے وی نکاح سی کہ اعتکاف بیٹھا جائے گا اے بہترین آئسولیشن سی کہ الگ الگ خیمیاں چ بندے بیٹھن گے وقفے نال بتلاؤ میں اپنے ادارے آگے بھی اپیل کراں گا ناصر مدنی دا بھی تانا لج شکوائے میں ساری زندگی اداریاں دی نوکری کیتی ہے پر مینوں شکوائے کہ تساں رمضان چ مسجداں ویران کیتیاں نے بہترین آئسولیشن اعتکاف سی تانوں چاہیدا سی کہ خود کہندے کہ وقفے نال بیٹھو خیمے لگا کے جویں اگے بیٹھدے جے انج بیٹھو اس تو بڑھ کے کرتینا سینٹر دکھاؤ کہ مسجد چ با وضو اس نے بیٹھنا ہے با وضو بیٹھ کے اعتکاف کرنا ہے میں ایسیاں مسجداں دکھا سکدا جتنے اعتکافیاں پھڑ کے بھی باہر کڈیا گیا ہے خدا واسطے اللہ کو معافیاں مانگ لو اتنا ظلم نہ کرو کہ نمازی قیامت نو تہاڈے خلاف کھڑے ہو جن کے اللہ ساڈا بھی دعویٰ سن اسی تیرے گھر دا اعتکاف کرنا چاہیا تیرے گھر چ اپنی معافی منگنی چاہیے اپنے آپ نو آئسولیشن چ داخل کرنا چاہیا الگ تھلگ دنیا نال ہونا چاہیا لاک ڈاؤن دا مطلب بھی ہے کہ الگ ہو جاؤ بازاراں نالوں الگ ہو جاؤ اعتکاف دا بھی مطلب دنیا نالوں الگ ہو کے اپنے مالک کو معافیاں منگیاں جان مگر جس قوم نے اعتکاف واسطے بھی اجازت نہ دے اینا منڈیاں چ کوئی کرونا نہیں اینا جناب معاشی منڈیاں چ ایتھے منور منج صاحب دا جنازہ پڑھیا گیا اس اجتماع چ کوئی کرونا نہیں وہ بتلاؤ صرف مسجداں دے خیمے چ کرونا ہے میرا شکوہ ہے میرا گلہ ہے اور بنتا ہے اپنے اداروں سے قانون نافذ کرنے والے اداروں سے میرا شکوہ ہے گلہ ہے کہ اگر ایک مسجد میں 10 نمازی اعتکاف بیٹھ جاتے تو کیا اس میں مسئلہ تھا اتنے بڑے جلوس نکلے تو کچھ نہیں ہوا تو ہم تو امن پسند ہے
हमें तो 10 लोगों को आप इत्काफ कर लेने देते, मगर कोई बात नहीं, हम तो इत्तेहाद पसंद हैं, हम तो आपकी नौकरी करने वाले हैं, दिन रात लोगों को यही बात बतलाते हैं। मैं खुद 5 जुमे नहीं पढ़ाए, मैं कह नहीं भाई जिथे मुल्क के इदारे खड़े होना सी खड़ोना है, क्यों साडे फायदे वास्ते खड़ोंदे। तो मैं अपील करांगा खुदा वास्ते हुकूमत तक अच्छियां रिपोर्टां पहुंचाया करो कि अगर 10 बंदे 20 बंदे मस्जिद च लाख लाख खैमे ला के इत्काफ बैठ जाए तो इसमें कोई मसला नहीं। कितने बैठे ने जरा तवज्जो मेरे दोस्तों, मेरे बुजुर्गों, इमाम अंबिया नु मानने वालों, मेरे मदनी ताजदार दा कलमा पढ़ने वालों, मेरे मुबरे सारे नबी नु मानने वालों, मेरे मदनी करीम आका नु मानने वालों, जितने मस्जिद आए जे अज दुआ च अपने मुल्क नु खसूसी याद रखना है। अल्लाह जेड़े साडे मुल्क दा नुकसान होया, साडे मुल्क दी मैशत मजबूत बना दे। सारे आमीन कहो। मौला मुल्क पाकिस्तान दे जितने ही इदारियां का नुकसान होया अल्लाह अपनी रहमत न पूरा फरमा दे। मौला मेरे मुल्क को मजबूत बना दे। और जितने पुलिस अफसरान कोरोना वायरस च मुबतला होकर शहीद हुए ने, फ्रंट ते लड़के पैरामेडिकल स्टाफ डॉक्टर साहबान, खुसूसी दुआ करो अल्लाह उन्होंने बच्चों को सब्रे जमील अता फरमाए। यार मस्जिद गूंज जावे, ऊंची कहो आमीन। नहीं अभी नहीं कहा, सभी कहो आमीन। दवा है कि जितने इदारिया ने फ्रंट से लड़े है, क्या इन्हों के माँ बाप नहीं, बच्चे नहीं, ये साडे बच्चे ने। पुलिस च साडे बच्चे, IB च साडे बच्चे, FI च साडे बच्चे, रेंजर च साडे बच्चे। बस अल्लाह जानदा वे मुसलमानों किन्ने हजूर दे नौकर जमा हो गए ने मस्जिद दे अंदर। क्या मंदिर कमली वाले महबूब दे नौकर किदार आए ने। तो आओ अजीज़ां ने मन इमाम अंबिया नु मानने वालों, मेरे मदनी ताजदार दा कलम ऐ है ना तरीका, अपनी इदारियां नाल भी तुसी गल करो ना ते शिकवे दे अंदाज च करो, क्योंकि साडा हिस्सा है। कदी अपने इदारे नूं ललकारना नहीं, उन्होंने ये नहीं कहना कि असीं तुहाडा मुकाबला करेंगे ना, ये साडा मुल्क है, साडे मुल्क दे इदारे असी जिन्ने बैठे हैं असी सारे मुल्क दे अंदर बशिंदे हैं, सारे मुल्क दे सिपाही हैं। किन्ने बंदे अज वादा करते हो कि असी अपने मुल्क की रेट नूं चैलेंज नहीं करांगे इंशाअल्लाह। साडा ते पैगाम असी मुल्क वास्ते अपने बच्चे नूं तैयार करना। क्योंकि किन्ने मेरे बच्चे अज वादा करो कि सब तो पहली दुआ हाफिज साहब समेत मैं जो दुआ शुरू हो गए लैलतुल कदर दी रात अज असी खसूसी दुआ पहले मुल्की इदारे वास्ते करनी ताकि फ्रंट ते लड़े ने, क्योंकि लड़न दे ने फ्रंट ते कनी ने। हर बंदा कोरोना तो भाजता है, यह वेख लो जनाब लड़न दे। ते जदों इमाम बेटा बैठ जाओ गुफ्तगू सुनो, जदों इमाम अंबिया क्या हूँ कैमरा न कमाना, गुफ्तगू सुनो। जदों इमाम अंबिया दा कलमा पढ़ने वालों, मेरे मदनी ताजदार दा कलमा पढ़ने वालों, मुहब्बे सादिक नबी नाल प्यार लेके बैठने वाले हो, मेरे मदनी ताजदार दा कलमा पढ़ने वालों, मुसलमानों मैं ते इस साल शॉपिंग करन दे हक च नहीं दाऊ, मैं एडी ते भी लाए वा के क्या शॉपिंग करना चाहो, एहो पैसे अपने गरीब रिश्तेदारां नूं दवो, एहो पैसे अपने घर च बैठ के महीना वेले बैठ खाओ। अगले साल कपड़े लवांगे, ईद पावांगे, जुत्ती नवी लवांगे पावांगे, पर ऐ साल डट जाओ मेरे चन्नों, सारी जिंदगी बंदे ने यो ही काम करने ने। ते जे बाजार चो कोई लग गया ना कोरोना ते कपड़े ताडे रिश्तेदारी पाउणी। मेरी गल लिख लिया जे, सच्ची गल है, मैं गल्लां करना सीधियां, ओए बोलो ते सही कि कोरोना ने बोलन जोगा छड़े ही नहीं। इन्ने बैठे जो वादा करो ओ यार बाजार च कसमें अल्लाह माफ करे हीर कमली हुई, जिधर वेखो जनाब मोढे नाल मोढा लगा ते कोई उत्थे फर्क ही नहीं। ते फिर उत्थे पुलिस की करे बेचारे, उत्थे इदारे की करे। अच्छा फिर कई बंदे ये कहते उत्थे जाके कहते और जेड़ी रात कबर च कबर च ही है, ते फिर आप भी छुरा मार लो वो रात। वो मेरे पुत्रों खुदकुशी हराम है, और खुदकुशी हराम है तो जनाजा भी पढ़न का हुक्म नहीं, क्या खुदकुशी नहीं। जी एहतियाती तदाबीर इस्तेमाल करो। कई बंदे गुस्सा करते हैं, कई ना जफ्फा ना पा लै तेरा अल्लाह ते मान नहीं, वो सानू बेईमान बनाई जाते। वो खुदा का ना जो ना मेरे चन्नो डॉक्टरां नू मनो, डॉक्टरां दी जिंदगी गुजरी है, डॉक्टर जो कहते हो करो। हाँ जी डॉक्टर करो। सुन लो मेरी भैनों, अपने घरों के अंदर जितनियां मेरिया भैन जो कि शॉपिंग तो परहेज करो, पैसे जोड़ के रखो, खाओ ते अल्लाह तुहानू खाना नसीब करे। जे वाजन ते मौलवियां दे दे
اللہ جانتا ہے جنہیں بیٹھے جی ایمان تازہ ہے اللہ راضی ہوئی احمد مجتبہ محمد مصطفیٰ نمانے والوں میرے مدنی کریم آقا نمانے والوں پتہ چلیا کہ نبی پاک نے اعتکاف کیتا ہے کہ کس کام واسطے کیتا ہے موبائل چلان واسطے اعتکاف نہیں کیتا ہو میرے نبی نے نہ جی کھانے کھان واسطے اعتکاف نہیں کیتا ہو اج سب تو بہت ہی سیوا اعتکافیاں دی ہوندی ہے مسجد جی اعتکافی بیٹھے نے بہترین کھانا انہاں واسطے تیار کیتا جائے نانا چنو اعتکافیاں نو بہتا کھلانا بھی نہیں بلکہ اعتکافی گھر چ روٹی کھاندا مسیح تے ادھی کھاوے گھر چ ادھی کھاندا مسیح تے جناب ادھی تو بھی ادھی کھاوے کیوں انہیں زیادہ دن اللہ کے جھکنا ہے عبادت کرنی ہے نفل پڑھنی ہے قرآن پڑھنا ہے زیادہ دیر اللہ کے جھکنا ہے پھر جناب اعتکاف کے اندر رات تلاش کرنی ہے جڑی رات اس طرح دی ہوندی ہے لیلۃ القدر دی نشانی سن لو اللہ دے نبی فرماندے نے سنو ذرا مسلمانوں لیلۃ القدر دی رات دے اندر کیڑیاں خاص نشانیاں نے انہاں چ میں تیرے سامنے رکھتا ہوں اور رات نہ زیادہ گرم ہوندی ہے تے نہ زیادہ ٹھنڈی ہوندی ہے تے معطر تے ٹھنڈیاں ہواواں چلدیاں نے تے صبح جدوں سورج چڑھدا ہے تے اودی روشنی تپش والی نہیں ہوندی اودی روشنی تاڈی بہتی چمک والی نہیں ہوندی انج جناب سما سمان تے ہوندا ہے تے اس دن بھی جناب اعلی زیادہ گرمی نہیں بڑی ٹھنڈی سکون والی صبح نبی اعلی نبی صادق ہوندی ہے کنے بیٹھے جے اج اس رات دی تلاش وچ آئے جے تے خالی 27ویں تے ذہن نہ رکھیا کرو ساریاں تاک راتاں جاگیا کر بلکہ آخری عشرے دیاں ساریاں راتاں جاگیا کر عزیزان من امام الانبیاء ماننے والوں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں آ میں تیرے سامنے نقشہ رکھ دواں اج کنے مسلمان نے جنہاں دی توبہ دا عالم انجدا ہے اج کیڑا کرونا وائرس آیا کنے جھوٹ چھڈیا وے اس وائرس نو ویکھ کے کنے گالاں چھڈیاں نے اس وائرس نو ویکھ کے کنے ٹھگیاں چھڈیاں نے اس وائرس نو ویکھ کے کنیاں جی دنیا دے تے اپنے معاملات سیدھے کیتے نے اس وائرس نو ویکھ کے کنیاں لوکاں نے آپس وچ صلح کر لیے کنیاں لوکاں نے دلاں دے اندر رحم پا لیا ہے آ میں دساں تیرا معیار تے صحابہ دا معیار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیمار ہو گئے نے او ویرا اچانک موت تو پناہ منگیا کر اچانک موت تو پناہ منگیا کر دعا منگیا کر جدو جاواں تے مالک نہ لین سدھی ہو جاوے جدو میں دنیا تو جاواں اتو آواز آئے راضیتم مرضیاں اوے میرے قرآن والیاں ہر والا تیرے تے راضی نے قسمے جدو بندہ کسے کر جائے اعتماد نہ جاندا ہے انہیں میری سیوا کرنی ہے تیرا جہان شگو پورا نہیں اللہ جاندا سہ سہ جوڑ سنگت دے ویکھے ایک ایسا دن بھی آندا سی جس طرح ناصر مدنی اج مسجد چ تقریر کر رہے ہیں ایسے ممبر تے حافظ عبداللہ صاحب شیخو پوری بول دے ہوندے سی اج دنیا دے تے ویراں دی سن لو میرے ویران شیخو پورے دے قبرستان چ آرام فرمائے سہ سہ جوڑ سنگت دے ویکھے آخر وتھا پیاں جنہ باجو میں کرونا وائرس چ جنازہ ویکھیا ماں پتر دے تموت نو چمبڑ گئی ماں نو کون ڈھکے ماں نو چھڑ کے گلی لنگ جانا ہے ماں دی قبر چھڑ کے رمضان گزار لینا ہے ماں دی قبر چھڑ کے پتہ نہیں کیویں گزار لینا ہے کدی 8 دن پھیرا مار آیا کر ساری دنیا تبوت دے نیڑے نہیں آئی ماں نے تبوت نو جفا پال ماں نے تبوت نو جفا پا لیا بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ناصر مدنی کہندا نا کہ ماں کہندی ہوندی سی ہن میں ویکھیا ہے اس تبوت نو جفا پاندیا نا میں پھر اپنی گل پکی کر لئی کہ دنیا چ آندی ہے کہ دے تھائے مینوں مار لے پر میرا پتر بھج جائے قسمے لوگ تبوت دے نیڑے نہیں جان دیندے پولیس نو پیچھے کر کے آندی پیچھے اڈ مینوں جفا پا لیندے اسے کو جوان کیتا ہے اسے کو ایتھے گلشن راوی ماں نے وائرس والے بچے ایمبولینس چ بٹھاؤن لگی تے قرآن ہاتھ چ دتا ٹافیاں دتیاں گولیاں ٹافیاں
یہ ماں ہی جانتی جویں ایمبولینس چ بٹھایا ہوئے گا اوے میرے پترو تو کمرہ چھڈ کے بیگم دے کمرے چ پہنچ جانا ہے یہ تے ویرس والیاں نوں گل نہ لیندی ہے تے ویرس والیاں نوں گل نہ لے لیندی اج کتنے روڑے نے جنہاں نوں سہریاں ماں دے ہتھاں دیاں پکیاں ملدیاں سی اج شیخو پورے دے قبرستان وچ جا سدیاں نے افطاریاں ماں دے ہاتھ دیاں پکیاں ملدیاں سی اج شیخو پورے دے قبرستان وچ جا سدیاں نے ترجمہ کیوں نہ کراں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو ایک وقت سی اتے افضل عبدالباس صاحب دی والدہ محترمہ بھی بیٹھ کے سندیاں ہوندیاں سی اج بتی چوک دی مسجد چ پھر میلہ لگا ہے لوگ جمانے دیا دیکھنا ہر پاسے اللہ رسول دے نام کرنے بہت یاد اج بھی لوگ سن لو عید والے دن کئی بتی چوک دی مسجد عید لیاقت آئی سکول دی گراؤنڈ وچوں پڑھ کے نکلن گے لوگ ماں جفے پان گے پر شیخو پورے دے کئی جوان ماں دی قبروں جا کے جفے پا لیں گے اما اج میں عید گھر ملن نہیں آیا اللہ جاندا ہے بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا میاں صاحب جدو تسی اپنی والدہ دے نام تے مسجد بنائی ہوتے جمعہ پڑھاؤ یہ کیا کرو نال میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے بابر صاحب نے پوچھو زمان صاحب جتنے سجن متر نے لکھ لو مجھے آج 27ویں دی رات مل کے گواہی پا دو پوری مسجد گونجے ماپے بخشے جان گے تو ہی اتنی بڑی نیکی ہے مل کے مجھے پہلا کلمہ سکھایا یار سارے گواہی پا دو مینوں ٹھنڈ پہ جائے اوپر میری ماواں پہنائیاں سارے کوئی چپ نہ رہے مجھے پہلا کلمہ سکھایا جس دن میرے تے نہ بیالا ظلم ہو رہا سی تسی جاندے ہو کہ اتنا بڑا میرے نال واقعہ پیش آیا ہے صرف میرے نہ کیا سی کہ شفا اللہ دیندا ہے تے پھر توحید دے بدلے کتنا میں ظلم برداشت کیتا ہے تے میں اپنی ماں دی گل دسن لگا ہے جس دن میرے نال مار پہ رہی سی تے میری ماں 7 وارا میرے بھرا نوں پوچھیا ویکھ گڈی نہیں آئی پھر پوچھیا کہندے بعد وے اٹھ کے ویکھ گڈی تے نہیں آئی پھر وہ گڈی تے نہیں آئی لوگو میں اپنی ماں نو بڑی خرید تو پایا ہے ماں دے کلیجے نو لوگ پہ جاندے نے جدو ٹھڈ دے چمیاں نو کوئی دکھ ملن تو پتہ نہیں روندیاں نو کیویں ویکھ سکنا ہے کیویں رات دے مارا نو چھڈ کے سو جانا ہے انہاں نو تے رات نیند نہیں پیندی 7 مرتبہ میں بڑی دفعہ آزمایا گجرالے مینوں گردے دی درد ہوئی 6 تقریراں میں کیتیاں مینوں صبح درد ہوئی ہاسپٹل مینوں لے کے گئے گجراں والے رائیاں والے ہسپتال میں جی لیٹیا ڈاکٹر کوئی نہیں آیا میں کر گیا فون ملا میری ماں اماں میرے لیے دعا کر میں ٹھیک نہیں قسمیں جے فون رکھیا نہیں ڈاکٹر آیا نہیں درد دا نام و نشان نہیں اس دن تو لے کے اج حافظ صاحب دی مسجد تک مینوں درد نہیں ہوئی سبحان اللہ مجھے اقرا ساری مسجد گونجے مجھے پہلا کلمہ سکھایا یار سارے قبرہ چ جاندے جی اج مسجد ذرا یاد تازہ کر دو مجھے پہلا کلمہ وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں قسمیں کئی پتر جنرل بن جاندے ماں قبراں چ تر جاندیاں نے کئی کرنل بن جاندے میں پولیس نو خطاب کرن گیا تے وچ بیٹھے سن ایس پی صاحب ڈی ایس پی صاحب مینوں بعد چ ملے مولوی جی جدوں تساں کیا وہ چاہتے تے میں کچھ نہ کچھ بن کے آؤں
کہندے نے مولوی صاحب اسی رو رہے سا اما تیرے پتر نو پھول لگ گیا ہے چند تارا لگ گیا ہے اما تو قبر چ تینو کیویں وکھاواں ناصر مدنی یاد کراتا ہے کتنی ماواں دی خواہش سی کہ میں عید والے دن پتراں نو سونے کپڑے پاواں گی 25 روزے اللہ نو پیاری ہوگی 20 روزے اللہ نو پیاری ہوگی میں کیوں نہ کما مل کے کہہ دو اللہ جاندا ساری مسجد پوجے تے میں اگے گل توراں گا پترو اج میرے نال مل کے پڑھ لو مجھے پہلا کلمہ سکھا وہ چاہتے تھے میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملاتے ہیں ماں بہت یاد آتی ہے ماں وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ جس دن تیری بیگم تیرے بچے تیری ماں نو پیڑیاں برتناں چ کھانا دے او دن ناصر مدنی دے لفظ یاد کرنے وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو بھئی دروازہ خالی کر دو باہر وہ اپنے ہاتھوں کھلاتی بھئی رام سے بیٹھ جو وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میٹھا دودھ پلاتی تھی مجھ کو کبھی لوریاں بھی سناتی تھی مجھ کو تھپک کر سلاتی ہے ماں تھپک کر سلاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں حضرت عبداللہ بن مسعود بیمار ہو گئے ایتھوں کل چلی سی نا میرا بیماریاں آ جاندیاں نے اوے میرے بچوں پاکستان تے اللہ دی کڈی رحمت ہے کرونا وائرس چ مبتلا ہو کے بھی بندے صحت یاب ہو گئے 15 دن رہ کے اٹھے پھر آ کے صحت یاب ہو کے کام کیتے اے پاکستان تے اللہ دی رحمت ہے دعا کریا کر اللہ چانک موت تو محفوظ فرمائے میرے نبی نے فرمایا بیمار بندے دی دعا اللہ سندا ہے بیمار نو توبہ دی توفیق مل جاندی ہے بیمار نو توبہ دی توفیق مل جاندی ہے کوئی اولاد دا دکھی کوئی مال دا دکھی احزاب دے کنو چہرے بڑے چمکدے نظر اوندے اندر دکھاں نے مار مکائے کوئی اولاد دا دکھی کوئی مال دا دکھی کوئی قرض دا دکھی کوئی مرض دا دکھی کوئی ظاہر دکھی کوئی باطن دکھی سارا جگ دکھاں نہ پڑیا پیا ہے میں ترجمہ انج کراں او میرے چنا میں انج ترجمہ کرنا میں آندے نے بڑی محبت نال میرے ویرا چڑھ فریدا چھت تے بے گھر کر لگی اگ میں سمجھیا میں کلا ہی دکھی ایتھے دکھی سارا جگ مشکل پئی تے اکھاں ایویں بھول سی یار بڑے جدوں ایک نال یاری کر رہے سارا جہان یار بن جائے گا لین ایک نہ سیدھی کر لینا ایک نہ لین سیدھی کر ماڑیاں دی گل بناوندا اللہ اے بگڑے سارے کم بناوندا لفظ اللہ جنہ اونچی آواز نہ بولو گے انی رحمت آئے گی ماڑیاں دی گل بناوندا جنہ ماں دا دودھ پیتا انی اونچی میں آن گوان ویکھنا میں مل کے ماڑیاں دی گل بناوندا مل کے جیڑا نہ بولے گا نا میں کرونا والے سے جمع کرا دینا مل کے پڑھنا ہے ماڑیاں دی گل بناوندا بگڑے سارے کم بناوندا ستے سارے لیک جگاوندا آواز نہیں ہے نا مجمع ہے ذرا پتہ لگے بتی چوک تک آواز جائے حضور دے نوکر بول رہے ماڑیاں دی گل بناوندا ہاں ماشاءاللہ حافظ عبداللہ صاحب نے ساری زندگی تانوں اے ہی لفظ یاد کرایا نا کہ سب کچھ کون کردا ہے ٹھنڈ ماشاءاللہ
اے میرا چان حاجی آفتاب صاحب جدوں دے بزرگ فوت ہو گئے حافظ عبداللہ صاحب جدوں دے فوت ہو گئے انہاں نعرے مارنے چھڑ دیتے اج حافظ عبداللہ صاحب دا نام آیا ہے اج روح نال نعرہ ماریا سو تے میں یہ واسطے بھی شعر پڑھن لگا میں انہاں واسطے پڑھنا چاہ رہا سہ سہ جوڑ سنگت دے ویکھے آخر بھی تھا پیاں جنہ باجو چٹ نہیں سی لنگا کو شکلاں یاد نہ رہیاں جنہیں بیٹھے نا مسجد اللہ دے لفظ نہ گونجے ماڑے آندھی گل بناوندا اللہ جاندا انہاں ملکاں چ بھی لفظ اللہ اذان گونجی جڑا اذان دین تے پابندی سی کیوں کرونا وائرس نے دسیا کوئی کسے دا جناب جی جادو ٹونا منتر کوئی دم شم نہیں چل سکدا صرف چل سکدا ہے تے عرش والے دا قانون ہی چل سکدا ہے